الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے. اچے میرے آقا دیاں باتاں اچیاں بئی شب معراج ملاقاتاں اچیاں. واہ کیا رتبہ پایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے. درختاں وی آپ نو سلام کیتنے بئی جانور چل کے کلام کیتنے. روڑاں نو کلمہ پڑھایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے. تیاں نمانیاں نو مار دیندے سن بئی زندہ زمین دے وچ گاڑ دیندے سن. تیاں نو آن بچایا دھیاں دا مان ودایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا. سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل میں نا چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور
اج دی اس عظیم الشان فقید المثال سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے موقع تے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس تحصیل بورے والا، بالخصوص محترم بھائی رانا راشد حسان صاحب اور حافظ محمد مقصود صاحب، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں اپنی بارگاہ عالیہ قبول فرما رہے، اور رات دے گئے تک تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرماؤ، اللہ تہاڈا ساریاں دا آنا اپنی بارگاہ عالیہ قبول کر لے۔ لمبی چوڑی گفتگو نہیں ہوئے گی، انشاءاللہ مختصر چند معروضات میں تہاڈے سامنے رکھنیاں نے، انتہائی توجہ نال تسی سماعت کرنیاں نے۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے دنیا چ جیڑی چیز نو بھی پیدا کیتا ہے، اللہ نے بے مقصد نہیں پیدا کیتا۔ ہر چیز دے بنان اندر، ہر چیز دے تخلیق کرن اندر کوئی نہ کوئی مقصد ضرور ہے۔ یہ اللہ تعالیٰ دا قانون ہے، اللہ جدوں کوئی چیز تخلیق کرن اللہ بغیر مقصد دے نہیں تخلیق کر دے، ہر چیز دے فوائد۔ اسی طرح اللہ تعالیٰ نے عورت نو تخلیق کیتا، اللہ تعالیٰ نے کتے بیٹی دی صورت اندر، کتے بہن دی صورت اندر، کتے بیوی دی صورت اندر، کتے ماں دی صورت اندر، عورت دے کئی روپ انسان دی زندگی اندر مرد دی زندگی چونوں دکھائے، اور قرآن و سنت نے پھر اس عورت نو اس انداز نال اسلام نے عزت اور شان اور شوکت دے نال نوازیا۔ فرمایا بیٹی والدین واسطے جناب جہنم تو آزادی دا باعث بن جائے گی، نیک عورت اپنے خامند واسطے دنیا دا بہترین متاع بن جائے گی، قیمتی اثاثہ بن جائے گی، اور جدوں عورت ماں بن جائے گی اللہ تعالیٰ انہوں دی اولاد واسطے باعث جنت بنا دیں گے۔ اسلام نے بیٹی نو، اسلام نے عورت نو عزتاں اور شاناں نال نوازیا، وگرنہ مشرکین مکہ انہاں بیٹیاں نو مٹی چ زندہ نپ دیا کر دے، مشرکین مکہ انہاں عورتاں نو اپنے پیر دی جُتی سمجھیا کر دے۔ اسلام نے آ کے بیٹی دے سر تے عزت دی چادر دیتی، عورت نو وقار بخشیا، اور عمل دے اعتبار نال، اجر و ثواب دے اعتبار نال، سزا اور جزا دے اعتبار نال مرد دے برابر برابر بنایا۔ آؤ ذرا توجہ فرمانا، غور کر دے جانا میرے مسلمان بھائیو، اختیارات دا مالک اللہ ہے۔ اج بعد احباب ایسے میں معاشرے چ ویکھنا اپنی بیوی نو حکمن کہہ رہا ہوئے گا مینوں بیٹا چاہیے، بیٹا مینوں بیٹی نہیں چاہیے، بیٹا ہونا چاہیے۔ ایتھے ایک گل شروع اندر ذہن نشین کر لو، جس طرح غیر اللہ دے سامنے سجدہ کرنے والا، غیر اللہ دے نام دی نظر نیاز دین والا بندہ مشرک ہے، اسی طرح اپنی بیوی دے کولوں بیٹے دا سوال کرنے والا بندہ بھی مشرک جے۔ تسی کہنا بڑی وڈی گل کرتی بھائی، مشرک ہے کیونکہ تھی دینا یا پتر دینا عورت دے اختیار اس تے ہے ہی نہیں، یہ تے اختیارات ہی اللہ دے نے۔ اللہ جنوں چاہے بیٹا دے، اللہ جنوں چاہے بیٹی دے، انج تو ہو ہی نہیں سکتا بھائی۔ اللہ تعالیٰ اپنیاں مرضیاں کردا ہے، اللہ تعالیٰ دے اختیارات نے، ساڈے اختیار نہیں ہے کہ کیڑا بندہ ہے دنیا دے اندر جڑا چاہتا ہے کہ میں جناب ہریا پریا حشاش بشاش جوان ہواں تے مینوں کوئی بیماری آ کے لے جائے، مینوں بیماری لگ جائے، کوئی بندہ نہیں چاہتا، پر بیماریاں اکثر بندیاں نوں لگ جاندیاں۔ کیڑا بندہ چاہتا ہے بھی میرے کالے وال سفیدی چ بدل جان، پر وہ بدل جاندے نے۔ کیڑا بندہ چاہتا ہے کہ میں جوانی تو بڑھاپے چلا جاواں، پر بندہ بڑھاپے چلا جاندا ہے۔ کیڑا چاہتا ہے میں چلدا پھردا ہسدا کھیڑدا موت دا سامان بن کے تے مٹی چلا جاواں، پر بندے تے موت بھی آنی ہے تے بندہ مٹی دا مال ہے، مٹی وچ جا کے ملا دیتا جانا ہے۔ کیوں یہ سارا کچھ ہوندا ہے؟ او دی وجہ ہے جو اسی چاہیے او نہیں ہوندا، جو اللہ چاہے او ہوندا ہے۔ اختیار ہی اللہ دا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا، تواڈے سامنے معاشرے دے اندر جو بچیاں تے بیٹیاں تے ظلم ہو رہا ہے۔ سندھ دے علاقے چ ایک عورت نو اللہ نے بیٹی عطا کیتی، اس ظالم نے اپنی بیوی نو چھریاں مار کے قتل کر دیتا۔
کراچی اندر اللہ نے ایک بیٹی عطا کی تھی 24 دن دی بچی دا ظالم نے گڑا کٹ دیتا ہے مینوں بیٹی نہیں چاہیے دی میاں والی دا واقعہ تواڈے سامنے سوشل میڈیا تے ہر ویلے ویکھ رہے ہو ظالم نے 7 دن دی بیٹی دی چھاتی 5 گولیاں ماریاں ظلم دی انتہا ہو گئی ہے آؤ ذرا بیٹی دی عظمت اور بیٹی دے نال نفرت کادے لیے اسی کیوں کر رہے ہیں اس حوالے نال چند ایک معروضات میں تواڈے سامنے رکھاں گل مکاواں اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس باب دا اعلان کردا ہے اللہ رب العالمین فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض زمین و آسمان دیاں بادشاہیاں اللہ دے کول نے زمین و آسمان نو بنان والی ذات میرے اللہ دی ذات ہے زمین و آسمان دا نظام چلان والی ذات میرے اللہ دی ذات ہے یخلق ما یشاء جو پیدا کرنا چاہے اللہ کرم تے قادر نے اللہ اکبر اللہ تعالیٰ کسے دے محتاج نہیں اللہ تعالیٰ کسے دے پابند نہیں اللہ اپنیاں مرضیاں کردہ ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ میرے پیارے علی بیان کر دے رہے اللہ اکبر اوے میرے علی نو حاجت روا کہن والے ہو میرے علی نو مشکل کشا کہن والے ہو میرے علی نو دستگیر کہن والے ہو میرے علی نو اللہ دا شریک بنان والے ہو جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے میں اللہ تعالیٰ دی ذات نوں پہچانے ہیں اس بات تو ہے اللہ تعالیٰ دی ذات نے اس بات تو پہچانے ہیں بعض دفعہ جناب میریاں سوچاں ہو روندیاں سن میرا ارادہ ہو روندا سی مگر اللہ تعالیٰ کو جو ہور کر کے وخا دیں دے تے میرا یقین بن گیا کوئی اللہ ہے وے جڑا اپنیاں مرضیاں کردا ہے اللہ ہے وے جڑا اپنیاں مرضیاں نال نظام چلاندا ہے ساڈیاں مرضیاں نہیں چلدیاں ایویں اللہ دی بارگاہ چھڑ کے غیر دے سامنے نہ چلا جایا کر میری ماں بہن گل سننا میں غیران دے در تے ٹکرا نہیں مارنیاں فلاں جناب پتر دیندہ ہے فلاں عزتاں دیندہ ہے فلاں شہرتاں دیندہ ہے کوئی کچھ نہیں کر سکتا اختیار آپ دا مالک اللہ ہے اللہ جو کرنا چاہے کرم تے قادر ہے اللہ دے علاوہ کوئی نہیں حاجت روا اللہ دے علاوہ کوئی نہیں مختار کل اللہ مختار کل ہے اللہ فرماندے نے یخلق ما یشاء اسی جو پیدا کرنا چاہیے کرم تے قادر اللہ اکبر اللہ کسی عورت دا محتاج نہیں کسے مرد دا محتاج نہیں اللہ اور تو مرد دا محتاج ہوندا تے بابا جی آدم علیہ السلام نو بغیر باپ دے اللہ تعالی بغیر ماں دے بغیر باپیاں دے پیدا کر کے نہ مخاندا اللہ تعالی کسے مرد دا محتاج نہیں کسے عورت دا محتاج نہیں اللہ عورتاں دے محتاج ہوندے تے اماں حوا نو بابا جی آدم علیہ السلام دیاں پسلیاں وچوں پیدا نہ کر لیندے اللہ تعالی کسے مرد دے محتاج نہیں یہ میرا اللہ مرد دا محتاج ہوندا تے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بغیر باپ دے دنیا دے اندر نہ آ جاندے نہیں سونے اللہ تعالی مختار کل ہے اللہ اپنیاں مرضیاں کردا ہے اللہ نو کسے دیاں پابندیاں نہیں اللہ اکبر یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ فرماندے نے اسی جنوں پیدا کرنا چاہیے جو پیدا کرنا چاہیے کرم تے قادر جنوں مرضی اسی تیاں ہی تیاں عطا کر دئیے تے جنوں مرضی اسی بیٹے ہی بیٹے عطا کر دئیے او یزوجہم ذکرانا و اناسا جنوں چاہیے اسی بیٹیاں بھی عطا کریے اور بیٹے بھی نال عطا کریے اللہ اکبر ویجعل من یشاء عقیما اور جنوں چاہیے اسی اونجی بات بنا دئیے جنوں چاہیے اسی کچھ بھی نہ دئیے حضرات محترم بابیاں دی تے گل ہی نہیں تو پڑھ انبیاء دی سیرت نو بڑے بڑے نبی دنیا تو ایسے گزر گئے نے جنہاں نو اللہ تعالی نے اولاد دی نعمت تو محروم رکھیا ہویا ہے
دنیا دے لوکاں دیاں گلاں تے بعد والیاں اوے اللہ دے نبی بھی اولاداں تو محروم چلے گئے کئی نبی انج دے آئے جنہاں نو اللہ نے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے اللہ اکبر کئی نبی انج دے آئے جنہاں نو اللہ تعالی نے بیٹے ہی بیٹے عطا کیتے نے کئی نبی انج دے آئے اللہ نے انہاں نو بیٹے بھی عطا کیتے اللہ نے انہاں نو بیٹیاں بھی عطا کیتیاں اللہ اکبر اے مرضیاں کائنات دے رب دیاں نے اے خالق و مالک دے اختیارات نے میرے نبی نو اللہ تعالی نے 3 یا 4 بیٹے عطا کیتے مگر سارے ہی بچپن اندر وفات پا گئے میرے نبی نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں تے چارے ہی جوانی چڑھ گئیاں چاراں دی میرے پیغمبر نے شادی کیتی اے مرضیاں اللہ دیاں نے اللہ چاہے میرے نبی دے ہتھاں دے اندر 18 مہینے آندا میرے نبی دا لال دم توڑ جائے اے اللہ دیاں مرضیاں سونیا میرے نبی اپنے سکے بیٹے نو نہیں بچا سکے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت جڑے موتی انمول نے اے سارے اختیار میرے اللہ کول نے میرے مسلمان بھائیو اللہ بیٹا عطا کر دے وے اللہ دا شکر ادا کریا کر اللہ بیٹی عطا کر دے وے اللہ دا شکر ادا کریا کر پوچھ او دے کونوں جنوں اللہ تعالی نے اولاد دی نعمت محروم رکھیا ہویا ہے جنوں اللہ تعالی نے بیٹی بھی نہیں عطا کیتی اللہ نے بیٹا بھی نہیں عطا کیتا او دعاواں کراندے نے او ترلے پاندے پھردے نے اللہ سونیا سانو کوئی میٹھا میوہ عطا کر دے اللہ بیٹی عطا کر دے اللہ بیٹا عطا کر دے بڑے بڑے ترس دے دنیا تو چلے گئے مولانا عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ کاموں کی والے جدوں یہ سیحت کریمہ نو پڑھیا کر دے خطبہ جمعہ دے اندر فرمان دے دنیا والے ہو اللہ تعالیٰ فرمان دے میں کسی نو چاہواں تیاں ہی تیاں دے ماں فلاں میرا یار ہے اللہ نے انہوں بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے فلاں میرا یار ہے اللہ نے انہوں بیٹے ہی بیٹے عطا کیتے نے فلاں میرا یار ہے اللہ نے انہوں رلویں بارش دیتی ہے یعنی پتر بھی دیتے نے بیٹیاں بھی دیتیاں نے اللہ اکبر او یزوجہم ذکرانہم واناسا ویجعل من یشاء عقیما تے عبدالغنی ہوئے جنہوں اللہ تعالیٰ نے جنہوں تھی بھی کوئی نہیں دیتی اللہ نے جنہوں پتر بھی کوئی نہیں دیتا عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین بہت بڑے خطیب سن پر اللہ تعالیٰ نے اولاد دی نعمت میں روم رکھے ہویا ہے اے مرضیاں اللہ دیاں نے سونیا لہذا اللہ دی رضا تے راضی رہیا کر اللہ جو دے دے وے مالک دا شکر ادا کریا کر بیٹیاں دے جمن تے دل کیوں تنگ کر لیندے جے بیٹیاں دے جمن تے پریشان کیوں ہو جاندے جے یار تھی دے جمن تے پریشان ہونا اے تے مشرکین مکہ دی علامت ہے اللہ دا قرآن کہندا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ فرمایا دنیا کائنات دے لوگوں مشرکین مکہ دے گھر دے اندر جدوں کوئی بیٹی پیدا ہو جاندی مشرکین مکہ دے گھر دے اندر بیٹی دی خوشخبری آ جاندی نا تے جدوں دے باپ نو خوشخبری سنائی جاندی نا تے او دا باپ تے او دے باپ دا رنگ ہی بدل جایا کردا او جناب پریشان ہو جاندا تے تھی دے جمن تے دل تنگ کر لیندا اپنے آپ نو منحوس جانن لگ پیندا لوگوں نو بے شرم بے غیرت کہن لگ پیندے حتیٰ کہ ایڈے لوگ جناب سنگ دے لوگ ہیں کہ اپنیاں بیٹیاں نو چک دے تے گڑے کھود کے مٹی چ نپ دیا کر دے اے اپنیاں بیٹیاں نو لال رنگ دیاں پوشاکاں پوا کے جنگلاں دے اندر چھڑ کے آ جاندے تے جنگلاں دے اندر انہاں معصوم بچیاں نو جنگلی درندے چیر پھاڑ جاندے کئی انج دے ظالم اپنیاں بیٹیاں نو پانی والے کنویں چ سٹ دیا کر دے نفرتاں کیتیاں جاندیاں اس بیٹی دے نال نفرتاں کیتیاں جاندیاں سورت دے نال اینو جُتی دے برابر سمجھیا جاندا او میری بہنا اللہ دے نبی نال وفاواں کریا کر اے نہ گلاں کریا کر میرا جسم تے میری مرضی ہے اللہ دی قسم ہے اسلام دے آن تو پہلا تینوں پیر دی جُتی جانیا جاندا سی تیری عزت ہی کوئی نہیں سی کیتی جاندی تینوں جناب وقار ہی کوئی نہیں سی دتا جاندا تیرے باپ نو لوگ بے غیرت جان دے سن تیرے بھرا نو لوگ بڑا برا بول دے سن باپ تے اپنے ہتھاں نال مٹی ج تینوں دپ دیا کردا سی پر میرے نبی نے آ کے عورت دے سر تے عزت دی چادر دتی میرے نبی نے آ کے دسیا بیٹی اللہ
دی رحمت ہوندی ہے۔ میرے نبی نے آ کے دسیا ماں دے قدماں تھلے جنت ہوندی ہے۔ میرے نبی نے دسیا پیڑاں تے بندے واسطے باعث جنت بن جاندیاں نے۔ اللہ اکبر، توجہ کرے جے، غور کرے جے۔ اوے لوگو، اے مشرکین مکہ دی علامت ہے، وہ اپنیاں بیٹیاں نو مٹی چ نپ دیا کردے سن، پر بڑی معذرت دے نال بورے والا دے باسیو سائیوال تو آن والا اے پردیسی درد دل نال تہاڈے نال گل کردا پیا اے۔ او مشرکین مکہ سن، کم از کم اپنیاں بیٹیاں نو مٹی چ دب دیا کردے سن۔ میری ملت دے نوجواناں دیاں بیٹیاں دیاں لاشاں جو کوڑے والے ٹھیر تو برآمد ہوندیاں نے، کئیاں دیاں راوی دے پل تھلوں برآمد ہوندیاں نے، کئیاں دے لاہور دے گٹراں دے وچوں برآمد ہوندیاں نے، کئیاں دے گلے کٹے پے نے تے کئیاں دیاں چھاتیاں چ گولیاں مار کے جناب چھاتی توڑی بنائی پئی ہے۔ اوے ظالماں، تینوں حیا نہیں آندا انہاں بیٹیاں دی ایڈی بے قدری کرنا ہے؟ اوے تیاں اللہ دی رحمت ہوندیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے بیٹیاں دے نفرت نہ کریا کرو، اپنیاں بیٹیاں نال بغض نہ رکھیا کرو۔ بیٹیاں تے پیار کرن والیاں اور بیٹیاں تے بڑیاں قیمتی ہوندیاں نے، بیٹیاں تے والدین نال وفاواں کرن والیاں ہوندیاں نے۔ اللہ اکبر، انہاں بیٹیاں نال محبت کریا کر۔ ویکھدا نہیں ہے پتر جوان ہو جاندا ہے نا، اللہ اکبر، تے باپ کہندا مینوں دعائی لے کے دے، تے پتر اگوں گلاں سنان لگ جاندا ہے، گالیاں دین لگ جاندا ہے۔ بابا تینوں عقل کوئی نہیں، میرے یار کھڑے نے انتظار اندر تے تینوں اپنے رولے پے ہوئے نے۔ میں بیٹیاں اکھاں نال ویکھیاں نے باپ دے منہ چوں بغلم صاف کر دی ہوئیاں، میں بیٹیاں ویکھیاں باپ نو مٹھیاں پر دی ہوئیاں، میں بیٹیاں ویکھیاں باپ نو روٹیاں پکا کے دے دی ہوئیاں۔ انہاں بیٹیاں نال بے وفائی نہ کریا کر۔ بیٹیاں محبت والیاں چیزاں، پیار والیاں چیزاں۔ اوے لوگو، اے نہ کہر گزارو، لوگو اے نہ کہر گزارو، تھیاں جوندیاں نو نہ مارو، اے تے رب دی رحمت بن کے آؤندیاں نے۔ پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے، پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے، نال مشیناں ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا۔ تینوں پتہ ہے نا تیرے معاشرے اندر ایڈے ایڈے ظالم بھی پے نے، چیک کراؤ جا کے الٹرا ساؤنڈ کرواؤ۔ انہاں دسیا بیٹی ہے، آندا صفائی کرا چھڈو، مینوں بیٹی نہیں چاہیے۔ بعد میں سساں ایسیاں ویکھیاں نے، میں اپنیاں ماواں پیڑاں نوں اے گل دساں گا، اپنی نو نوں تانے ماری ہے، تو بڑی منحوس ہے، تو بڑی عجیب عورت ہے، بیٹیاں جمی جانی ہے، تھی تیجی ساڈے متھے ماری ہے، تو منحوس ہے، کادے لئی منحوس ہے؟ اکھے تھی جمی ہے تے جنہیں تانوں جمیا سی او منحوس نہیں سی؟ جنہیں ماں جی تینوں پیدا کیتا، جڑی تیرے دنیا چ لیان دا سبب بنی ہے، او بھی عورت سی تے تم ہی عورت سی۔ اج اے منحوس ہے تے تیری ماں تے پھر 60 سال پہلے ہی منحوس ہو چکی ہے۔ عورت ہی عورت دے نال ایسی گل کرے گی تے پھر عورت دی عزت کون کرے گا؟ لوگو، اے نہ کہر گزارو، تھیاں ککھ دے وچ نہ مارو، لوگو اے نہ کہر گزارو، تھیاں جوندیاں نو نہ مارو، اے تے رب دی رحمت بن کے آؤندیاں نے۔ پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے، نال مشیناں ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا، نال مشیناں ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا، کسے کلی نو کھڑن تو پہلا ہی پٹ دینا۔ ایک ایسا دستور ہے لوگو، کچھ تے ویکھو کچھ تے سوچو، بیٹی اللہ دی رحمت لوگو امی عائشہ فرماؤندیاں نے، پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے۔ نہ میرے ویریا انہاں بیٹیاں نال نفرتاں نہ کریا کر، اپنیاں بیٹیاں نال پیار کریا کر، محبت کریا کر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اس بندے نو کائنات دے رب نے 3 بیٹیاں عطا کیتیاں، انہاں دے جمن تے دل تنگ نہیں کیتا، پریشان نہیں ہویا، اپنی حیثیت دے مطابق انہاں نو پلایا کھلایا پہنایا، انہاں تے خرچ کردا رہیا ہے۔
اللہ اکبر۔ اللہ دا نبی پاک دا فرمان کہندا ہے، حضور فرماندے نے ایسے بندے تے او جب جہنم دے درمیانے دیاں بیٹیاں نو اللہ ٹہال بنا چھڈن گے، او بیٹیاں نو جہنم دا بالن نہیں بنن دین گیاں۔ او ایڈی قیمتی بیٹی ہے جڑی تینوں اللہ دے جہنم تو بچا لے گی، اجے بھی تو بیٹیاں نال نفرت کرنا ہے، ایڈا قیمتی اثاثہ ہے جڑا تینوں جہنم وچ نہیں جان دے گا، اجے بھی بیٹی نال نفرت کرنا ہے۔ اللہ دی قسم بیٹیاں بڑی وفا والی ہوندیاں جے۔ میں تانوں اپنی گل سنانا وا، اللہ تعالیٰ نے مینوں 5 بچے عطا کیتے نے، 2 اللہ نے مینوں اپنی توفیق نال بیٹے عطا کیتے، 3 مینوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے۔ اللہ اکبر۔ او بیٹیاں محبتاں والیاں، پیار والیاں۔ میری ایک جڑی چھوٹی بیٹی ہے تقریباً 5 سال دی ہے، مگر ایمانداری دی گل جے اینا پیار ہے میرے نال، ایڈی محبت ہے۔ روزانہ جلسیاں تو 2-2 3-3 بجے گھر جانے ہاں تے بیٹی اٹھ جاندی ہے تے سینے تے جدوں لیٹ دی ہے تے دکھ دور ہو جاندے نے، ٹینشناں مک جاندیاں نے۔ جدوں میاں والی والا واقعہ پیش آیا ہے تے میں جناب گیا ہویا سی پکھر دے علاقے بیان کرنے واسطے، جدوں واپس آ رہا سی نا، ساری رستے دے اندر وہ خبراں پڑھدا آیا تے ویکھدا آیا تے میرے دل خیال آ رہے سی، 4-5 گھنٹیاں دا رستہ سی واپسی دا، تے میں کہا یار اگر اللہ دے نبی نے اج امت واسطے دعاواں نہ کیتیاں ہوندیاں زمین پھٹ جاندی، جڑا ظلم ہویا ہے۔ نبی پاک نے امت واسطے دعاواں نہ کیتیاں ہوندیاں آسمان ڈگ جاندا زمین تے، جتنا ظلم ہویا ہے۔ جاننا ہے 7 دناں دی بیٹی ہے جنوں ماں دی چھاتی نال کھو کے دودھ پیندی بچی نو ظالم نے سٹیا زمین تے چوک کے تے ماریاں 5 گولیاں جنا 5 گولیاں 7 دن دی بیٹی۔ اوے 7ویں دن تے بچیاں دا لوگ حقیقہ بنا کے دعوتاں پکایا کردے نے، پر اس بچی دی چھاتی چ 5 گولیاں مار دتیاں گئیاں نے۔ یار ایک جوان بندے دی چھاتی چ 1 گولی وج جائے تے بڑا بندہ مر جاندا ہے، اس بچی دا کی بنے ہوئے گا جدی چھوٹی جی چھاتی اندر 5 گولیاں اتار دتیاں ظالم باپ نے۔ یاد رکھ جڑا بیٹیاں تے ظلم کردا ہے، اللہ فرماندے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ دی بارگاہ دے اندر قیامت والے دنوں بیٹی آئے گی اور کہے گی اللہ سونیا پوچھنا میرے باپ نو، پوچھتے صحیح میرے ابو نو، مینوں اینے کیڑی غلطی دی وجہ تو ماریا، میں کیڑا ظلم کیتا ہے دیتے، میری چھاتی اندر 5 گولیاں میرے سکے باپ اتار دیتیاں سن۔ اللہ جی میرے سکے باپ میرا گڑا کٹ کے مینوں کوڑے والے ڈھیر تے سٹ دیتا سی۔ اللہ جی پوچھے اس مجرم نو، اوے ظالماں تیرا گربان ہوئے گا تے مظلوم بیٹی دا ہاتھ تیرے گربان چوئے گا، کسیڑ کے اللہ دی عدالت تینوں لے کے جائے گی۔ اے جڑی بچی ماری ہے نا اس ظالم نے، اللہ اکبر، اللہ دی عدالت چ پوچھنا ہے اس بچی نے جن نے ظلم پہ کر دے ہو، بیٹیاں دے حق مارن والے ہو، اللہ دی بارگاہ چ بیٹی نے اللہ تعالیٰ کو سوال کرنا جے میں اس بچی دی ترجمانی کیتی ہے، اور جڑی بچی نو جناب ظلم نال قتل کیتا گیا ہے۔ اللہ اکبر، میں کہنا بچی اپنی زبان آل ایک پیغام دے کے گئی جو دنیا والیاں نو، میرے بابا تم نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی، تم نے جو مجھ کو ہے درد دیا میں رب کو جا کے بتاؤں گی، تو نے فیر جو مجھ کو مارا ہے میری ماں کا کلیجہ پھاڑا ہے، میری ماں کا کلیجہ پھاڑا ہے، میری ماں کو جو تم نے ہے روگ دیا میں رب کو جا کے بتاؤں گی، کیوں تم نے یہ ظلم کمایا ہے تجھے ترس نہ مجھ پر آیا ہے، تجھے ترس نہ مجھ پہ آیا ہے، ایک ننھی کلی کو ہے مسل دیا میں رب کو جا کے بتاؤں گی، میں رب کی تجھ پر رحمت تھی تو نے سمجھا کہ میں زحمت تھی، تو نے زحمت مجھ کو سمجھ لیا میں رب کو جا کے بتاؤں گی، مجھے مار کے جو تو زندہ ہے
تو انسان نہیں تو درندہ ہے، تو انسان نہیں تو درندہ ہے، تو نے اپنی ہی بیٹی کو قتل کیا، میں رب کو جا کے بتاؤں گی، میں روز محشر آؤں گی، میں روز محشر پوچھوں گی، میرے مالک میرا قصور تھا کیا، میرے مالک میرا قصور تھا کیا، میرے باپ نے مجھ کو مار دیا، میں رب کو جا کے بتاؤں گی۔ اللہ اکبر۔ میرے مسلمان ویریو، بیٹیاں نفرت کرنا مشرکین مکہ دی صفت ہے، اہل ایمان دی نہیں۔ اہل ایمان تے بیٹیاں نال پیار کریا کر دے، محبتاں کریا کر دے اپنیاں بیٹیاں نال۔ اللہ اکبر۔ اور جان دے ہو جڑا بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا، بیٹیاں دے نال محبت کرنے والا جڑا بندہ ہے، اللہ تعالیٰ نے انہوں کی مقام و مرتبہ دینا ہے۔ حدیث پاک اندر آندا ہے، سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے، ایک دن مدینہ شہر ہے تے نبی پاک علیہ السلام دے گھر دا دروازہ کھٹکھٹایا گیا۔ ماں جی فرماندیاں میں دروازے تے آئی تے میں ویکھیا ایک بڈھی جی عورت باہر کھڑی ہوئی ہے، دو چھوٹیاں چھوٹیاں بچیاں اس ماں نے اپنی چھاتی نال ڈائیاں ہوئیاں، اپنے سینے نال ڈائیاں ہوئیاں نے دو بچیاں۔ اللہ اکبر۔ تے عورت بھی بڑی مسکین ہے تے بچیاں بھی جڑیاں بھکھیاں نے۔ اللہ اکبر۔ تے ماں کہن لگی، ماں عائشہ صدیقہ، میں بڑی غریب عورت ہاں، میں بیوہ عورت ہاں، میں بڑی مجبور عورت ہاں، میریاں دو چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے نال نے تے مدینے چ قید پیا ہے، کھان نو کوئی چیز نہیں پی لبدی۔ ماں جی اللہ دے نام تے کچھ کھان نو دے چھڈو نا۔ اللہ اکبر۔ تے ماں جی سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا اندر چلیاں گئیاں، تلاش کر دیاں پیاں نے کوئی چیز لب جائے۔ ایمان والےو، بورے والا دے باسیو ایتھے گل سن والی جے۔ اللہ اکبر۔ مدینے چ قید پیا ہے تے گھر میرے نبی دے بھی کچھ کھان نو کوئی نہیں موجود ہے۔ اللہ اکبر۔ ساڈے کول سارا کچھ ہے بھی، اسی پھر بھی آن والے نو تکے مار کے پجا دینے آ۔ اللہ نے سب کچھ دیتا بھی ہویا ہے، پھر بھی سوال کرنے والے نو گلاں سنانے تے گالیاں دینے تے تھپڑ مارنے آ۔ ماں میری ہے او میری بہن، نبی پاک دی زوجہ محترمہ دی سیرت تے غور کریا جے۔ ماں جی کرو تلاش پیاں کر دیاں نے کوئی چیز مینوں لب جائے۔ تین کھجوراں ملیاں سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ، تین کھجوراں ملیاں نے، تین کھجوراں لے کے میری تیری امی جان آ گئیاں دروازے تے فرمایا بی بی اج میرے کول کچھ نہیں، اے تین کھجوراں لبیاں نے میرے گھر دے وچوں۔ اللہ اکبر۔ اسی آنے لے جی اسی اپنے پالیے، اپنے معاملات سنبھالیے یا تانوں سنبھالیے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ دیا بندے آ کسے دی غربت دا مذاق نہ اڑایا کر، کسے دکھی دے کام آ جایا کر۔ روگاں وچوں روگ برا تے جس دا نام غریبی، چھڑ کے سارے ٹر جاندے نے رشتہ دار قریبی۔ جدوں بندے تے غربت آ جائے نا تے اپنے بھی بیگانے ہو جاندے نے۔ اللہ اکبر۔ نہیں سنیا اے رمضان دا مہینہ قریب پہ آندا ہے۔ اللہ اکبر۔ ویکھی اپنے محلے اندر کڈے یتیم نے، انہاں نوں دیں تعاون کری، رمضان دے روزے انہاں بھی رکھنے ہون گے۔ ویکھی اپنے محلے چ بیواں عورتاں نوں، انہاں دے گھر اندر غربتاں نے تے کوئی خیال کری یار عید دے کپڑے انہاں بھی بنانے ہونے نے، عید دا جناب راشن انہاں نے بھی رمضان واسطے منگانا ہونا ہے۔ خیال کری غریباں مسکیناں دا اللہ بڑے راضی ہوندے نے۔ میری تیری امی جان دی سیرت تو میں صدقے جاواں، ماں جی نے تین کھجوراں لے آ کے دے دتیاں نے تے او ماں بھی بڑی عجیب ہے۔ اللہ اکبر۔ انہیں ایک کھجور دی اٹھلی کڈی، ایک بیٹی دے منہ اندر، دوسری کڈی دوسری بیٹی دے منہ دے اندر تے تیسری کھجور ماں آپ کھان لگی۔ چل مینوں بھی بھوک لگی ہے میں کھا لگیاں۔ تے جدوں کھجور دی گٹھلی کڈ کے ماں منہ وچ پان لگی نا کھجور تے بیٹیاں چاٹیاں مارن لگ پیاں، بھکھیاں کئیاں دناں دیاں بھکھیاں۔ تینوں کی پتہ ہے اللہ دیا بندیا غربتاں بندے کول کی کرا دیندیاں نے۔ جدوں پیٹ اندر بندے دے چیز کوئی نہ ہوئے تے بھوک لگی ہوئے تے بندہ حرام و حلال دی تمیز بھول جاندا ہے۔ اللہ اکبر۔ بچیاں نوں بھوک لگی ہوئی ہے، چھوٹیاں بچیاں نے بھوک دی وجہ کر کے برداشت نہیں کی ہوندی بھوک، کہندیاں نے امی جی مینوں دے دے کھجور، امی جی مینوں دے دے کھجور۔ تے ماں ورگا بھی
جگرا میں کتھوں لے کے آواں ایتھے پرام دا تو مر جا میری پاروں پر میں مرلا نہیں چھڈنا بہن دے جناب بہن نو تھکے مار کے کروں کڑ دے گا میرے کو اپنے جناب جائیداد دا سوال کیتا میں تیرا منہ ہی نہیں ویکھنا اپنا منہ ہی نہیں ویکھن دینا تے ماں ورگے جگرے بھی میں کتھوں لے کے آواں جڑی اپنے منہ دے لقمے بھی اولاد دے منہ وچ پا چھڈے اللہ اکبر حضرات محترم تے ماں کو برداشت نہ ہویا میریاں تیاں نو بھوک لگی ہوئی ہے یتیم بچیاں پریشان نے تے ماں نے کھجور دے 2 حصے بنائے آپ کچھ نہیں کھادا اپنیاں بیٹیاں دے منہ اندر دوویں ٹکڑے پا چھڈے نے فرمایا بچیو تسی کھا لو میں بھوکی گزارا کر لینی ہاں انجی گزارا کر لینی ہاں اللہ اکبر حضرات محترم تے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے مندر ویکھیا نا تے میری ماں جی رون لگ پیاں ماں جی نے نبی پاک علیہ السلام نو ساری گل سنائی تے میرے پیغمبر فرماندے نے عائشہ پیاری ہے یاد رکھ جیڑے بندے نو جڑی عورت نو بیٹیاں دی وجہ کر کے اللہ تعالی نے دنیا تے آزمایا اللہ اکبر اللہ تعالی اگر بندہ اے عورت بیٹیاں دے جناب ازمائشاں تے پوری اتر آئی یعنی بیٹیاں دی وجہ تو ازمائش آئی تے دل نہیں تنگ کیتا اللہ دی رضا تے راضی رہ کے وقت گزاریا ہے اللہ اکبر اللہ تعالی ایسے بندے تے اسی عورت تے جہنم حرام کر دین گے تے جنت واجب کر دین گے بیٹیاں اللہ تعالیٰ دی رحمت ہوندیاں نے انہاں تیاں نال پیار کریا کر محبت کریا کر نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے من اہلا جاریتین دنیا کائنات دے لوگو اللہ اکبر جڑے بندے نو کائنات دے رب نے 2 بیٹیاں عطا کیتیاں 2 تیاں عطا کیتیاں انہیں دل تنگ نہیں کیتا پریشان نہیں ہویا افسوس زدہ نہیں ہویا بلکہ انہیں اللہ دا شکر ادا کیتا اللہ تعالیٰ دی رضا تے راضی ہو گیا تیاں دی چنگی پرورش کیتی کھلایا پلایا پہنایا انہاں تے خرچ کردہ رہا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر بندہ میرے نال انجی جنت چوئے گا جی میں اے 2 انگلاں نال نے اے 2 انگلاں نال نے اوے اللہ دیا بندیا اللہ دی جنت کوئی سوکھی لب جاندی ہے بڑے بڑے دنیا تے آئے جنہاں دے سراں تے لوہے دے آرے چلے پھر اللہ دی جنت دے مہمان بڑے کئی انج دے آئے جنہاں دے بچیاں نو انہاں دی اکھاں دے سامنے تل دے جناب بلدے ہوئے کھول دے ہوئے تیل دے اندر جلا دیتا گیا راکھ کر دیتا گیا پھر وہ جنت دے وارث بڑے کہیں انج دے آئے جنہاں نو انگاریاں تے لٹایا گیا کہیں انج دے آئے جنہاں نو سولیاں تے چڑھایا گیا پھر انہاں نو جنت لبی اللہ اکبر بیٹیاں دے نال وفا کریں گا بیٹیاں نال پیار کریں گا بیٹیاں نال محبتاں کریں گا اللہ تعالی کائنات دا رب اللہ سونا حضرات محترم نبی دا جنت اتنو گوانڈی بنا چھڑے گا پڑوس عطا کر دے گا 2 بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا 2 بیٹیاں جیڑا پالے گا خوب سنبھالے گا نالے ادب اداب سکھا لے گا او تے آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتنا لوگو اے دی اپنی اپنی تھا لوگو اے دی اپنی تھا لوگو مدنی اعلان کر کے سنا گیا 2 بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا ان پاک نبی فرما گیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ اکبر اللہ تعالیٰ دیاں مرضیاں جو مرضی پیدا کرے جنوں بیٹیاں دے وے جنوں بیٹے عطا کرے جنوں رڑویں بارش عطا کر دے وے جنوں اللہ چاہے کچھ بھی نہ دے وے اے مرضیاں کائنات دے رب دیاں نے دیاں دے جمن تے دل تنگ نہ کیتا کر اوے بیٹیاں بڑیاں وفاواں والیاں ہوندیاں نے بیٹیاں بڑیاں محبتاں والیاں ہوندیاں نے جان
جاننا ہے تیرے شیخو پورا یافزہ باب دے علاقے دے اندر پچھلے دن اندر پچھلے چند سال اندر بڑا واقعہ مشہور ہویا. اللہ اکبر. باپ ساری زندگی سارا کچھ اپنے پتراں تے لٹاندا رہیا, پتراں تے لاندا رہیا, تی نو چنگا نہ جاندا رہیا. تے جدوں باپ مر گیا نا او دی میت نو لے کے آئے جنازہ پڑھان واسطے تے کچھ بندے آ گئے. انہاں آکھیا اساں تواڈے باپ کولوں قرضہ لینا ہے, اسی تواڈے باپ کولوں پیسے لینے نے. چلو کہن لگے یار ساڈے باپ تے سانوں دسیا ہی کوئی نہیں, ساڈے کول ثبوت بڑے نے, اسی قرضہ لینا ہے. کہن لگے جنازہ ہو لین دیو پھر کر لینے آ تواڈے نال بیٹھ کے گل. انہاں آکھیا اسی نہیں جنازہ ہون دینا, سانوں پیسے چاہیے رہے نے لاکھ روپیہ, ساڈے پیسے ادا کرو گے پھر اسی تواڈے باپ دا جنازہ ہون دینا ہے. جنازہ نہیں پہ ہون دیندے, بندے پریشان نے, لوگ گلاں پہ کردے نے یار کڈا بد نصیب بندہ ہے, ادا جنازہ ہی روک دتا گیا ہے. گلاں ہون لگ پیاں, تانے وجن لگ پے. او دے پتراں نوں لوکاں آکھیا یار جان چھڑاؤ پیسے دیو, اینیاں جگیراں تہاڈا باپ تانوں بنا کے دے گیا تے تسی باپ دا قرضہ کیوں نہیں پہ اتار دے. انہاں کہ لو جی اسی سارا کتھوں پیسے دے چھڑیے, اسی اپنیاں جائیداداں ساڈے وی تے بچے نے, اسی کتھوں لیا کے دے چھڑیے. انہاں کہیا حاجی جی پیسے لینے نے تے چک لے ساڈے باپ نوں تے لے جا, لے لویں دے کول پیسے. ایڈے بے وفا نکلے اوے جنہاں دے نامے ساری زندگی دیاں کمائیاں جگیراں لا کے گیا ہے, کہندے نے بابا کڈ لو کفن وچوں تے لے لو پیسے. اللہ اکبر. بے وفائیاں کر گئے تے کسے بندے جا کے دی نمانی تی نوں دس دتا بیٹی تیرے باپ دی میت دی بڑی توہین ہوندی پئی ہے, تیرے باپ نوں لوکی گلاں کردے پے نے, جنازہ نہیں ہون دیندے. کی مسئلہ بنیا کہ انہاں قرضہ لینا تیرے باپ کولوں. میرے ویرے کتھے گئے قرضہ دتا نہیں, کہندے او مکر گئے, او پج گئے اس گل تو. او کہندے نے باپ ساڈا لے جاؤ تے لے لو قرضہ. تے تی ہوندی نا او دے کولوں رہیا نہیں گیا, اونے مقام دیاں چابیاں لے لیاں تے اپنے گلے دا زیور اتار لیا تے آ کے کہندی ہے حاجی جی کنے میرے باپ کولوں قرضہ لینا ہے, پتر میں لینا ہے. کہندی اللہ دا نام ہے میرے مقام دیاں چابیاں لے لے, میرا زیور سارا لے لے, اجے پورا نہ ہوئے تے میں تینوں سارا ادا کر چھڈاں گی, پر اللہ دا نام ہی چاچا میرے باپ دی میت دی توہین نہ کر, میرے باپ دی میت دی انسلٹ نہ کر. لوگ گلاں کیتی جاندے نے میرے باپ نوں, میرے باپ دا جنازہ نہ لیٹ ہون دے. او تیاں تے ایڈیاں وفا والیاں ہوندیاں نے, تیاں تے ایڈا پیار کرن والیاں ہوندیاں نے. اللہ اکبر. میں اپنی گل تنوں دسدا پیا سی, میں آیا نا پکھر تو رات تقریر کر کے 5 گھنٹے دا سفر کر کے آیا. اللہ اکبر. گھر پہنچیا وا فجر دی نماز دے قریب. اللہ اکبر. گھر جدوں داخل ہویا نا کئیاں پائیاں مینوں کچھ تحفے دتے سن, کچھ فروٹ سی میرے کول, تے دروازہ کھولیا نا میری اہلیہ نے, تے میرا بیٹا 8 سال دا عبداللہ کئی مرتبہ ملنے ایتھے آیا تہاڈے کول جلسیاں تے میرا بیٹا دوڑ کے آیا, اونے میرے کول شاپر پھڑ لیا, ابو آ گیا. ابو جی کی لے کے آئے ہو؟ شاپر پھڑ لے. تے 5 سال دی بیٹی میری دوڑ کے آئی تے میرے چمبڑ گیا کہ میرا ابو آ گیا ہے, میرا بابا آ گیا ہے, امی ویکھ میرا ابو آ گیا ہے, بھائی جان ویکھو نا, باجی ویکھو نا میرا ابو آ گیا ہے. انہوں چائی اور چڑے ہوئے سن. میرا پتر ہے بڑا پیارا ہے, انہوں بھی میرے نال بڑا پیار ہے, پر میں مندر ویکھ کے حیران ہو گیا کیونکہ سارے رستے تھی دیاں سوچاں سوچدا آیا. میاں والی دا واقعہ میرے سامنے سی تے مینوں بڑی گل میرے سینے تے وجی, یار پتراں تے تیاں دے انداز وکھرے وکھرے ہی ہوندے نے. او شاپر لے کے دوڑ گیا فروٹ والے تے چیزاں والے, تے تی میریاں لتاں نوں چمڑی ہوئی ہے, میرا ابو آ گیا ہے, میرا بابا آ گیا ہے. انہاں تیاں نال بے وفائیاں نہ کریا کر. اے تیاں تے پردیس اندر وی وسدیاں ہون تے ہر ویلے ماپیاں دے دکھاں نوں ہی روندیاں رہندیاں نے. اللہ جی میرے ماپیاں نوں دکھ کدی نہ آئے. میں ویکھیا اے بیٹی نے اپنے والدین نوں ملن واسطے جانا ہے نا سسرال دے کرو, تے اودے کول چنگے کپڑے نہ ہون تے او گوانڈیاں کول کپڑے مانگ کے پا لیندی اے. تے یہ کادے لئی تو مانگ کے پائے نے بہنا کپڑے؟ اکھے میں ماں نوں ملن جانا ہے, میں بابا جی نوں مل جانا ہے, تے پہنا کپڑے پھر مانگ کے کیوں پائے؟ میرے کول چنگا جوڑا کوئی نہیں, جے پرانے پا کے جاواں گی میری ماں دا دل ٹوٹ جائے گا. میرا باپ ویکھ کے کہے گا میری تھی کول کپڑا ہی چنگا کوئی نہیں, میری تھی دکھاں چ پئی. کوئی گل نہیں, میں جویں رواں پر ماں باپ دا دل تے نہیں توڑنا. ماں باپ نوں میں جی یقین دوانا, میں بڑی سخیاں, میں ویکھیاں ایسیاں بیٹیاں بڑیاں دکھی اپنے گھر دے اندر, پر ماں باپ نوں دسدیاں ہی نہیں. میرے ماپے تے پہلے ہی بڑے دکھی نے, پراواں دی وجہ کر کے, فلاں بہن دی وجہ کر کے بڑے دکھی, تے ہور بھی میں دکھی کر چھڈاں. اللہ اکبر. نام بھی رہا اے بیٹیاں بڑیاں پیار والیاں, بیٹیاں بڑیاں محبتاں والیاں ہوندیاں نے, وفاواں کریا کرے نہ دے نال. اللہ اکبر. پھر سونیا ویرا اپنیاں بیٹیاں تے بیٹیاں دے درمیان عدل بھی کریا کر, انصاف بھی کریا کر.
اے جڑا ماجرا پیش آیا نا میاں والی والا اے دے اندر اسی سارے ہی سوشل میڈیا تے بڑیاں گلاں لکھیاں نے بیٹی دی بڑی حمایت کیتی ہے مگر اسی اپنے گھراں دا حال ویکھیے تے اسی وی نا انصافیاں ہی کرنے آ بیٹیاں نال اسی وی جناب نال زیادتیاں ہی کرنے آ لے بیٹی نو بوا لوے گا بابا تے کہے گا پتر گل سننا تیرے بھرا ماڑے ہوئے انہاں کولے نیاں جائیداداں نہیں کوئی انہاں محل کوئی نہیں میں مر جاواں تے بھراواں کولوں جائیداد دا سوال نہ کری بابا جی انج نہ کریا کر تی دا حق کیوں مرا کے جاندا پیا ہے قبر اندر تیرے پتراں جواب نہیں دینا تینوں جواب دینا پینا اس ظلم دا نہ کریا کر کئی بیٹیاں آخے بھینا معاف کر دیتا ہے جی اچھا بھینا ہی معاف کر دیاں کدی بھرا بھی معاف کیتا بھین نو اگے نے معاف کر دیتا سی ساڈی بھین نے انہیں کہا میں تواڈے کول لینا ہی نہیں اچھا بھین معاف کر دیندی ہے تے بھرا کدی نہیں معاف کیتا پتہ کیوں معاف کر دیے جی اگر انہیں سوال کیتا تو انہوں ویڑے نہیں وڑن دینا انہاں ظالماں انہیں مانگ لی اپنی جائیداد تے ملے آنے سارے انہاں رشتہ داراں گلاں ہی انہوں انیاں کرنیاں نے لے بھراواں کولوں تو لے لی جائیداد تے انج کر لیا تو ایڈی سی تو انج دی سی اتنا نہیں دی ڈری اپنے مال دا سوال نہیں کر دی پر نہ اللہ دیا بندیا جواب تینوں دینا پینے تی دا حق نہ مرایا کر بیٹیاں نال عدل کریا کر انصاف کریا کر اللہ اکبر حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام مدینہ طیبہ میرے پیغمبر تشریف فرمائے کہ میرے نبی دا یار میرے نبی دا صحابی میرے نبی کو بیٹھا ہویا ہے اچانک بازار وچوں آواز آئی ایک بچہ روندا آ رہا چیخدا آ رہا ہے اے جوان اٹھیا تے ویکھیا ایندا اپنا بیٹا ہے اے دے کول رہیا نہیں گیا دوڑ کے گیا اپنے پتر دے کول اونوں لایا سینے دے نال تے چوک کے لے آیا اپنے پتر نو پتر تو کادے لئی روندا پیا ہے کیوں روندا پیا ہے آ جا میرے کول بیٹھ جا او دے بوسے وی دتے اونوں سینے وی لایا اونوں گود اندر بٹھایا تے گلاں کرن لگ گیا تھوڑی دیر دے بعد اسے بازار وچ ایک بچی روندی آ رہی ہے اللہ اکبر بیگانی نہیں اسے جوان دی بیٹی ہے او روندی آ رہی چیخاں مار دی آ رہی ابو ابو کہندی آ رہی ہن اٹھ کے نہیں گیا اونوں سینے نہیں لایا او دے بوسے نہیں دتے او روندی روندی باپ دے کول آ گئی ابو جی میں بھی تواڈے کول بہنا ہے جویں ویرا تواڈی گود وچ بیٹھا ہے چل آ گئی تے بیٹھ جاؤ چپ کر جا او تی نہیں مانی باپ دے قدماں چ بیٹھ گئی پیراں چ بیٹھ گئی تے میرے نبی جدوں اے منظر ویکھیا نا تے اللہ دے نبی فرماندے نے یار تو ظلم کیتا ہے عدل نہیں کیتا انصاف نہیں کیتا بورے والا دے باسیو ایتھے کیڑی عدالت لگی ہوئی سی ایتھے کیڑے کیس دی سنوائی ہوندی پئی سی عدل پتہ ہے کادے اندر نہیں کیتا پتر آیا چوک کے سینے نال لایا گود اندر بٹھایا تے بوسے دیتے تے تینوں سینے نال بھی نہیں لایا گود اندر بھی نہیں بٹھایا تینوں کوئی پروٹوکول نہیں دیتا تے میرے نبی غصے چاہ گئے میرے نبی فرماندے تو عدل نہیں کیتا انصاف نہیں کیتا اپنے بیٹے نو پڑھانا ہے اپنی بیٹی نو بھی پڑھایا کر اپنے بیٹے نو کپڑے لے کے دینا ہے اپنی بیٹی نو بھی لے کے دیا کر اپنے پتر دیواری خوشیاں منانا ہے بیٹی دیوار بھی منایا کر اپنے پتر تے سرمایہ خرچ کرنا ہے بیٹی تے بھی خرچ کریا کر اپنے پتر دے ویاہ تے بڑا جناب بڑیاں خوشیاں تے بڑے اخراجات ہوندے نے تے تی دیواری کیوں نہیں ہوندے اللہ اکبر حضرات محترم اپنیاں بیٹیاں نال بھی عدل کریا کر بیٹے دے نامے جائیداد لانا ہے اپنی بیٹی دے نامے کیوں نہیں لاندا نہ حق مار اپنیاں بیٹیاں دا اپنیاں بیٹیاں نال وفاواں کریا کر بیٹیاں نال پیار کریا کر جاننا ہے میرے نبی بیمار ہو گئے زندگی دے آخری ایام میں تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے نبی کو آ کے بیٹھ جاندیاں تے فرماندیاں اللہ اکبر ہائے میرے ابو دیاں تکلیفاں ہائے میرے ابو دیاں پریشانیاں اللہ اپنے گھر والی ہے بچیاں والی ہے اپنے خاوند دے گھر وچ خوشیاں والی زندگی گزار رہی ہے تندرست ہے پر اپنے باپ نو ویکھ کے تی دے کلیجے نو روگ پہ جاندا ہے ہائے میرے ابو دیاں تکلیفاں میرے ابو دیاں بے چینیاں تے میرے نبی نو تے بیٹیاں نال اتنا پیار سی جان دیو جنگ بدر تو نبی پاک علیہ السلام جدوں واپس آئے نا تے میرے نبی مدینے پہنچے نا تے لوگ مبارکاں دیندے پے کامیابی دیاں تے میرے نبی دیاں نظراں دوڑ رہیاں نے میرے نبی ویکھدے نے میری بیٹی رقیہ نظر نہیں آئی میرا داماد عثمان نظر نہیں آیا لوکاں کہ اللہ دے نبی جی تہاڈی بیٹی تے فوت ہو گئی دفن کر دتی اسی جنازہ پڑھا کے تے میرے نبی بیٹی دا دکھ سن کے میرے نبی غم زدہ ہو گئے جاننا ہے تیاں دے دکھ بھی ماں پیاں دیاں کمراں توڑ دیا کر دے نے تیاں دے دکھ بھی ماں باپ نو چکا دیا کر دے نے
نے میرے نبی پریشان ہو کے دلونی علی قبرہا لے چلو مینوں میری بیٹی دی قبر تے میرے نبی اپنی تھی دی قبر تے جا کے آنسوں پہ باندھے نے زارو کتار پہ روندے نے بیٹیاں نال پیار سی اللہ دے نبی نو او یار گل سن امام ابو یوسف رحمت اللہ علیہ فرماندے رہے اللہ تعالی نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں تے جدوں بھی مینوں اللہ بیٹی دیندا نا تے میں جاندا اپنے استاد جی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کول تے میں جا کے کہندا استاد جی اللہ نے مینوں بیٹی عطا کیتی ہے تے او کہندے تینوں یار مبارک ہوے اللہ تعالی نے کثرت نال تیاں اپنے نبیاں نو عطا کیتیاں اپنے محبوب بندیاں نو عطا کیتیاں بیٹی اللہ دی رحمت ہے تے اللہ رحمت اپنے پیاریاں تے کریا کردا ہے اپنے محبوب بندیاں تے کریا کردا ہے لہذا مسلمان بھائیو بیٹی دے جمن تے تنگ نہ ہویا کرو اللہ اکبر یار کوئی بیٹی بری چیز ہوندی تے خیال کرنا سوچ تے صحیح نہ جیڑا رب میرے نبی دے بدن تے ایک مکھی دے بہ جان نو گوارا نہیں کردا میرے نبی دے گھر وچ 4 بیٹیاں کدی پیدا نہ کردا پتہ لگا بیٹیاں اللہ دی رحمت ہویا کردیاں نے اور میرے نبی تے اتنا پیار کر دے میرے نبی نو اللہ نے 4 بیٹیاں دتیاں آپ بڑیاں محبتاں کردے سن اپنی بیٹیاں دے نال اللہ اکبر امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے جدوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے نبی کول آندیاں نا تے نبی پاک انہاں دے استقبال وچ کھڑے ہو جایا کردے پشانی تے بوسا دیا کردے تے میرے نبی فرماندے میرا پتر آ گیا ہے میرا بیٹا آ گیا میرا لختے جگر آ گیا میرے جگر دا ٹکڑا آ گیا میری فاطمہ آ گئی ہے تے میرے نبی اپنی جگہ تو اٹھ کے اپنی بیٹی نو اپنی جگہ تے بٹھا کر دے میرا نبی تے بیٹی نو انج سر دا تاج بناوے تے تو بیٹی نو ککھاں والے روڑی والا ٹھیر بناوے اوے میرا نبی تے بیٹی نو عزت دا باعث بناوے تے تو بیٹی نو اپنے واسطے زحمت سمجھ لے امتیا پیار کیوں نہیں کردا بیٹیاں دے نال اللہ اکبر جان دیو میرے نبی بڑے بڑے دکھ برداشت کیتے نے طیف والیاں دے پتھر برداشت کیتے پر میرے نبی انہاں نو کچھ نہ ہویا کیا پر میرے نبی دی بیٹی زینب دے پیٹ جدوں نیزہ ماریا بال بن اسود نے تے میرے نبی فرماندے نے صحابہ جاؤ مکے دے اندر تے عبار بن اسود بیت اللہ دے غلاف نال چمڑیاں لب جائے تے لا کے مار دیا جے اونے میری تھی نو دکھ دتا ہے میری بیٹی نو دکھ دتا ہے تیاں دے دکھ میرے نبی برداشت نہیں کیتے حضور فرمایا کردے سن لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے جن نے میری بیٹی نو ستایا اونے میں محمد نو ستایا جن نے میری بیٹی نو دکھ دیتا اونے مینوں دکھ دیتا اس واسطے اللہ دیا بندیا انہاں بیٹیاں نال پیار کریا کر جویں اللہ دے رسول کریا کر دے جویں اللہ دے حبیب کریا کر دے اے بیٹیاں بڑیاں پیار والیاں چیزاں اے بیٹیاں بڑیاں وفاواں والیاں چیزاں بیٹی تیرے واسطے جہنم دے سامنے ٹال بن جائے گی بیٹی جہنم تو آزادی دا سبب بن جائے گی بیٹی جنت دے داخلے دا سبب بن جائے گی بیٹی اللہ دی رحمت دا سبب بن جائے گی بیٹی تینوں نبی پاک دا پڑوسی جنت وچ بنا چھڑے گی انہاں بیٹیاں نال محبت کریا کر اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے دھیاں ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے اور اے بھی غلط بات جے تواڈے ذہناں دے اندر آخے جی پتر ہوئے تے بندے دی نسل چلدی ہے پتر ہوئے تے بندے دا نام چلدا ہے بیٹی ہوئے تے نام نہیں چلدا پتر نہ ہوئے تے پھر بندے دا نام نہیں ہوندا اوے غلط گلاں نے پڑھ اللہ دا قرآن اللہ دے قرآن ایک تینوں سورت آل عمران لبے گی ایک سورت مریم لبے گی ادا پتہ کہ یہ پس منظر حضرت عمران دی بیوی نے اللہ کو بیٹے دا سوال کیتا اللہ نے بیٹا نہیں بیٹی عطا کی تھی پر بیٹی ایڈی شان والی نکلی اللہ نے تی دے نام تے بھی قرآن دی سورت بنا دیتی ہے تے باپ دے نام تے آل عمران سورت بنا چھڑی ہے
اے بیٹی والا نہیں، پتر کوئی نہیں سی حضرت عمران دا۔ اللہ نے رہندی دنیا تک قیامت تک سورہ آل عمران دیاں تلاوتاں ہون گیاں۔ نبی پاک دا کیڑا بیٹا جوان ہویا ہے؟ میرے نبی دے بیٹے بچپن اندر وفات پا گئے سن، کیا میرے نبی دا ذکر اللہ معاف کرے ختم ہو گیا؟ کیا میرے نبی دے چرچے ختم ہو گئے دنیا دے وچوں؟ اور نہیں، میرے نبی دے چرچے اللہ نے بڑے بلند کیتے ہیں، میرے نبی دیاں شانہ اللہ نے بڑیاں بلند کیتیاں نے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا مسلمان بھائیو۔ گل لائیے دو ایک جملے میں تنوں سنا کے امام تازہ کراں گل مکاواں۔ ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی، ان کی انگلی کا گر گو اشارہ چاند قدموں میں آئے، حکم کر دیں جو آقا دوبارہ پھر سے جڑ کے دکھائے، تھا ایسا معجزہ میرے حضور کا، تھا ایسا معجزہ میرے حضور کا، نہیں جہان میں کوئی مثال ہے، ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہے، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی۔ اللہ تعالیٰ نے میرے نبی دا ذکر بڑا بلند کیتا ہے، پر ایمانداری دی گل ہے وے، نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں سن، 3 میرے نبی دے بیٹے سن، بیٹے بچپن وچ وفات پا گئے، بیٹیاں 4 جوان ہویاں، میرے نبی 4 دیاں شادیاں کیتیاں۔ اللہ تعالیٰ دی مرضی ہے، ایک بیٹی نو اللہ نے اولاد دیتی کوئی نہیں، ایک بیٹی نو اللہ نے بیٹا دیتا، وہ بھی بچپن اندر وفات پا گیا، ایک بیٹی نو اللہ تعالیٰ نے 2 بچے عطا کیتے، سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نو ایک بیٹے دا نام حضرت علی بن ابو العاص ہے، تے بیٹی دا نام سیدہ امامہ رضی اللہ تعالیٰ عنہ، تے چوتھی بیٹی نو اللہ تعالیٰ نے بچے عطا کیتے جنہوں نے حسنین کریمین کیا جاندا ہے۔ اللہ اکبر، ذات محترم توجہ کرنا، غور کر دے جانا، اور دنیا بھالے ہو پتر کوئی نہیں سن میرے نبی دے، تے مشرکین مکہ ہی تے گل کریا کر دے سن، لو جی دا پتر فوت ہو گیا ہے، اے دا بیٹا کوئی نہیں رہا، معاذ اللہ نام مٹ جائے گا، نشان مٹ جائے گا، گلاں نہیں لوکاں نوں یاد رہن گیاں، پر اللہ دی قسم جے او پتراں تے مان کرن والے عتبہ تے شیبہ، او پتراں تے مان کرن والے ابو جہل تے جناب ابو لہب، اپنے پتراں تے مان کرن والے دنیا تے ذلیل ہوئے، نام مٹ گئے، کوئی بندہ نہیں تانوں کہے گا میں ابو لہب دی نسل وچوں ہاں، میں ابو جہل دی نسل وچوں ہاں، میں عتبہ تے شیبہ دی نسل وچوں ہاں، پر اللہ دی قسم ہے تینوں میرے نبی دی آلام لب جائے گی معاشرے اندر، میرے نبی دی اولاد عام لب جائے گی معاشرے اندر، تیاں تو بھی اللہ بندیاں دے نام چلاندا ہے، تیاں دی وجہ کر کے بھی اللہ تعالیٰ عزت عطا فرماندا ہے۔ میرے نبی دی بیٹی نو اللہ تعالیٰ نے جنتی عورتاں دی سردار بنایا، او دے بچیاں نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنایا، او دے خاوند نو اللہ تعالیٰ نے اللہ اکبر ذات محترم شیر خدا بنایا۔ اے محبتاں نے، اے پیار نے، اے اعزاز بیٹیاں دی وجہ کر کے اللہ تعالیٰ تیاں والیاں دی بڑی قدر کردا جے، بڑا پیار کردا جے، پیار کریا کرو تسی بھی بیٹیاں نال۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے، نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا، بڑا مان انہاں نو ویراں دا۔ او ویریو تسی بھی پیڑاں نو تکے نہ ماریا کرو، تسی بھی پیڑاں دے دل نہ توڑیا کرو، جاننا ہے جدوں باپ فوت ہو جائے، باپ مر جائے نا، اللہ اکبر تے جاننا ہے نا میرے سونے ویرا، باپ
باپ مر جائے تے بہن بھرا دے ویڑے آئے تے بھرا تکا مار کے بہن نو گھروں کڈ دے تے بہن جاندی جاندی نالے روندی ہے نالے کہندی ہے ویریا میں تے سمجھی ابو کوئی نہیں تے میرا ویر جو موجود ہے چل میرا باپ بن کے میری کفالت کرے گا پر آج تک کے مارے نہیں انج لگدا ہے میں آج یتیم ہو گئی آج میری ماں مینوں چھڑ کے چلی گئی آج میرا باپ چلا گیا نا ویریا بہناں دے دل نہ توڑیا کر اللہ اکبر نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے دھیاں جد بے ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے ماں باپ نوان بچاؤن گیا دوزخ تو آن چھڑاؤن گیا دوزخ تو رکاوٹاں ہوندیاں نے دھیاں تے پرہونیاں ہوندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اللہ سانو بیٹیاں نال وفا کرن دی محبت کرن دی بیٹیاں دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین تا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اس کا منگتا میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا میرا اللہ اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتا اس کا منگتا اللہ کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا نعت پڑھتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے بات کرتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے میرے لہجے
میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتا، اس کا منگتا اللہ کا منگتا ہوں، جو منگتا نہیں ہونے دیتا اللہ کا منگتا۔